شیخ سلمان بن فلمان بن فرمان اج زمین پاکستانی کنے مل گندو ورا اتھا اتھے کو گھا کھوے سوں اتھے کو دھوک بھجوے سوں ایک زمین چنگی ہے وڈی ان زمین تے تیرا ایک فوٹو لوے سوں شیخ سلمان بن فرمان اے زمین اپنی ہن گھندو لوکیں گنے اتھو دے جیرے وستی آلین انہیں کنے مانتے زمین مل گندی یل میرے نال آ شیخ سلمان بن بے فرمان لگ دے تو تھک گئی گاڑی آپ کے پرے کھڑے ہیں رستہ کہنا آ میرے موٹھے تے چڑھا شیخ سلمان بن بے فرمان تو تے باری ہے یار چلو تو تور ہاتھ نال تے کو ٹورا تو چل دن بھی میں کنے ہاں سورا ہاں اتھا تالاب شیخ سلمان بن بے فرمان لگ دے ہی دبے دے وچ وڈی وڈی مچھی ہے زمین با دے گھنسو پہلے ہی دبے کنو مچھی ماروں کھوسوں ایک گھن پی گھن تھوڑا تھوڑا سارا نہ پی میں ہاں ذری میں کو دے میں سارا خالی کر گئی چندرا مچھی ماروں ہن ہی کو ویٹ سٹے سا مچھی مرے سا ہن سٹو مچھی ماروں یار ہم سے تنگ کی جگہ سارا گھر چڑھا میں دیں شیخ فاروقی سبوکی مروتی امیر تیر گھر میں براغ سدی گھنا تو آپ فراغ من ہم سائے سارا اے کھوا کھوا گن بکے کو اے دے نکیا بوٹے نے ہی کھوئی پنے اے دے کنڈے والی بوٹی نہیں چھوڑے نے سارے دبے تے عربی لوگ آئے ودن دبے تو ہیں چل پیچھے کھڑ کھڑ تو تھی کھڑ لوگ تو مال چڑھوا نے گھا یا ختم کی دین میں تھاں ہوں جو کھڑی ہوئے دا اے دے کیویں کیویں آیا ودی تے دبے اوتے بچی دا وڈا شوقین تیرے دبے وچ مچھی اے میں کو لگ دے بڑبڑ لینا پیا بھائی تھا ہی واسطے ایک کانٹا سٹی کھڑا میں تھا مچھی مریں دا عربی یار امیر ہو سی گھونے چونا لینا ایڈیا اور بھی اتھا یہ کیا وڈیا مچھا ہے میں پال تو ان پالی پیا وڈیا وڈیا ڈاڈا بی بی ٹان جا اے جریا اچھا سارے مچھے ہیں ہاں ہاں تو کیا قیمت ہے ہی دوبے دی صرف پانچ لاکھ پانچ لاکھ ہاں اے بھی کو پیسے ہیں ایک ہن چھی لاکھ چھی لاکھ دوبا میڈا ٹھیک ہے تیرا شیخ سلمان بن بے فرمان دوبا تو مول گھن کی دیتے لگ دے تھا وڈیا وڈیا مچھا لگ دے وڈی مچھی ہے اے وڈے وڈے دبئی دے ہوٹل وچ وچے سوں دا لگ دی مچھی پھسی پیے دوبا چھی لگ دا کی دیتے شیخ سلمان شیخ ہی تو پیچھو دے ماتے شیخ سلمان بن بے فرمان اے مچھی تے کہنی اے تے جوتی ہے اے تے چونا لاگے